اودھرلے پاسے ہے نا جیہڑے موٹر سائیکل، بلٹ بہت زیادہ۔ ہاں، بلٹ بڑے زیادہ آ اودھر۔ اوہ اصل دے وچ ایہہ وی ہے نا جیہڑا اوہ تیار کر کے بنایا، میں نا پتا کروایا سی۔ سٹیڈیم اچ۔ ستړی مه، خوار به شې، سهار د خیره، جوړ یې؟ جوړ۔ یا، جوړ۔ یا، ہن اسیں چلے آں جی شہر۔ ہن میں تینوں کی کہیا پتا؟ مینوں نہیں پتا، وعلیکم السلام وی کہیا ہونا توں۔ نہیں۔ کی گالاں کڈھیاں؟ ہیں؟ سکوٹراں والی مارکیٹ چ پہنچے ہوئے آں۔ آہ سکوٹر کیتا وا پسند آپاں۔ پچھلے شاک وی لگاواں گے اسیں، سپرنگ نوں ٹچ دیواں گے ریڈ کلر دا۔ ٹھیک آ۔ بلیک کلر میٹ کراں گے، ٹینکی ٹاپے جیہڑے آ اوہ آپاں سموک کراں گے، اوہدے چ چاکلیٹ نظر آئے گا۔ ہاں، ہاں۔ چین کور بلیک میٹ کراں گے، انجن بلیک میٹ کراں گے، ہب ڈیزائننگ والی لاواں گے۔ ہاں۔ تے شاک مکمل لگان توں بعد اسیں فیر اوہنوں ہلکا جیہا ٹچ ڈیزائننگ دا دیواں گے ریڈ وائٹ دا۔ ہاں، کیویں لگا؟ ہاں، بہت سوہنا لگا وا۔ پہلی کمائی دے وچوں میرا پت آپدا موٹر سائیکل لے کے آیا وا۔ بہت بہت مبارکاں ہون۔ مبارکاں بھائی۔ میں اصل چ لینا چاہندا سی ایہدے نال دا، کیونکہ ایہہ ذرا بھیڑا واہوا سکوٹر کردا وا۔ آہ رنگ مینوں گفٹ آیا سی، کسے بھرا نے گفٹ دتا سی ایہہ، تے ایہہ آپاں ہن پاواں گے چابی چ۔ آہ فوٹو لائی اوہناں نے اپنی، نال پایا لکھیا ڈیرے والا۔ کہندا، کچھ پرانے قصے کھول کے بہیے، گل تیری میری تور کے بہیے، جیویں چڑیاں چونجاں جوڑ کے بہن، چل آپاں موڈھے جوڑ کے بہیے۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووੋں گے۔ ویلکم آ، سواگت آ اج دے نویں ولاگ دے وچ۔ امید کردا تہانوں شعر پسند آیا ہوؤگا۔ سو میں کوشش کروں گا کہ ہن آپاں ولاگ دے وچ ایداں ہی جیہڑا شعر توں، پوئٹری توں، آپدی لکھی پوئٹری توں آپاں ولاگ سٹارٹ کریے۔ سو تہانوں ایہہ چیز ودھیا لگو گی۔ سو ہور گھر بار ٹھیک آ، سارے راضی بازی او؟ سو اج دا ولاگ کردے آں آپاں شروع۔ ایس ٹائم ہیگے آں جی پٹھیاں والے ٹک دے وچ۔ کہندے ہوندے آ کہ جٹاں دا جواک جڈا مرضی وڈا افسر لگ جاوے، پر جے ہووے اوہ گھرے تاں کم کرنا ہی پیندا۔ اوہی حساب اپنا وا۔ چلو آپاں کیہڑا افسر آں ویسے، آپاں تے کی کہندے ہوندے محنت مزدوری والے بندے آں تے محنت مزدوری کری جاندے پئے آں۔ تے پٹھیاں دے ٹک چ موجود آں بھائی، سیم میرے نال اے ایس ٹائم۔ سیم صاحب سکھدا پیا داترا۔ نہیں، میں سکھدا، توں سکھاؤنا۔ نہیں، میں سکھاؤن دی کوشش کر رہیا وی یار، ایہنوں چلاؤنا سکھ لا۔ میں پھساں، توں سکھ۔ نہیں، پھسن والی تاں کوئی گل نہیں ہیگی چھوٹے ویر۔ ہیں؟ توں پھسیا کہ نہیں؟ نہیں، الحمدللہ، کم آپدا وا، کرنا پیندا وا، کریدا وا۔ تے کر لے، مینوں کیہہ سکھاؤنا؟ نہیں، میں تینوں سکھاؤنا چاہ رہیا کہ یار دیکھ، کدے کدے کہندے ہوندے آ وی وڈا بھرا نہ ہووے تے پٹھے وڈھنے پیندے آ۔ ارادہ وا جاواں۔ ہو سکدا نا وی آپاں کتے چل جائیے تاں فیر پچھوں پٹھے کون وڈھو گا؟ سو ایس کر کے مال پشو دا دھیان رکھنا پیندا وا تے اوہدا سوچنا پیندا، تے اوہ میں سوچ رہیا تاں ایہنوں سکھاؤن دی کوشش کر رہیا۔ سو خیر، ہمدان ہے نہیں گا، ہمدان گیا ہویا نانکیاں دے۔ تہانوں پتا جدوں چھٹیاں ہوئیاں ہون تے فیر نیانے جیہڑے آ اوہ نانکیاں دے فیر جاندے آ، تے ہمدان صاحب گئے ہوئے آ تے میں تے سیم پھسے آں۔ سیل ای مک گیا اپنا تے ہن دوبارہ بناؤنا میرے خیال، ہے نا؟ دوبارہ بناؤنا۔ سو جنے دن سیل ای نہیں بندا تے سیل ای ہلے جدوں تائیں آپاں نہیں نپدے، اودوں تائیں چلنے آ پٹھے۔ سو پٹھے وڈھ لئیے، پٹھے وڈھ کے چکنے آ۔ پٹھے کھلے آ۔ پٹھے فیر کھلے آ۔ کھلے پٹھے کاہدے آ؟ کھلے اسیں آں گے۔ اوہ کہندا پٹھے کھلے آ، اسیں فیر تنگ ہو جانا، ایہہ حساب ہو جانا۔ تے خیر ہن پٹھے وڈھ کے فیر سٹنا اے مال نوں۔ نال دی نال اج دی جیہڑی روٹین ہوئی، زین نوں وی جانا ہویا، تسیں اج نال نال رہنا جڑ کے۔ سو ولاگ نوں سکپ نہیں کرنا، چلن دیو، آ جاؤ۔ لو جی، پٹھے آ گئے اپنے تے ہن آپاں کھا لئیے روٹی، چلیے کچن چ۔ لو جی، کچن چ آ گئے آں۔ روٹی اپنی آ گئی اے، گرم گرم، تازی تازی پکی جاندی اے، نال بےبے پکائی جاندے آ تے کھادی جاندے ہیں۔ بےبے نا کوئی پچھدا سی وی سنڈھ کنی کنی لینی آ، اوہ دس دیو ماڑا جیہا۔ دھواں پیندا اکھ چ منٹ چ۔ ہاں، سنڈھ لے لینی آ پائیا پائیا۔ تے پائیا پائیا اکو واری نہیں دے لینی، اک مٹھ لینی آ تسیں ہر ہر شے دی، جیہڑیاں چیزاں اسیں وچ پائیاں سی۔ اک مٹھ لے کے تے اوہ وچ سٹ لینی۔ اوداں ہے نا کوڈی دے وچ کٹنی جیہڑی اوہ اوکھی ہو گئی سی۔ تے میں پہلاں ابالے دوا لئے سی، مڑ کے اتوں ہی لاہ کے تے اوہنوں کٹ کے تے وچ پا کے رنھ لیا سی۔ اوہدا جیہڑا اثر سی ہے نا، اوہ سارا وچ ہی رہن دینا وا۔ تے رنھ کے 2 کلو پانی لے لینا وا تے کلو رہن دینا۔ کلو دے وچ تسیں کلو پانی جیہڑا اوہ سکا لینا چنگی طرح۔ اچھا۔ سکا کے تے اوہ کئی پشو تے جیہڑے آ اوہ مٹھاں نال لین گے تے کئیاں دے اگے رکھ دئی دی۔ ساڈی تے گاں اینی چنگی سی وی اسیں اوہدے اگے رکھ دیندے سی تے اوہ کھا جاندی سی۔ کھا جاندی سی۔ ہاں، تے گڑ دیاں پیسیاں ضرور وچ دو پا لیو تاکہ ایہدا کڑ وی چل جاؤ گا۔ جیہڑا گندا کڑتن جیہی ماردا ہوندا۔ نہیں نہیں، کڑ چل جاؤ گا گاں دا۔ گڑ دیاں پیسیاں تاں سٹنیاں وا، اوہ گرم ہوندا نا گڑ۔ اچھا، اچھا، اچھا۔ تے گڑ دیاں پیسیاں دو وچ سٹ لیو، اوہ نہیں اسیں تہانوں دکھائیاں سی، اوہ اسیں سٹیاں سی وچ۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا جی۔ ایہہ بھائی ہن کھا لئیے روٹی، کھا کے ودھدے آں اگے۔ آپاں جانا ایتھوں پل نوں 50 والے تے یعقوب دے کولے، ہو سکدا آپاں نوں شہر جانا پوے۔ اج لینا وا اک موٹر سائیکل، سکوٹر لینا وا آپاں، تے اوہ دوجا اوہنوں موڑنا وا جیہڑا یعقوب دا دادا لے کے آیا سی۔ اوہ بڑا خرابہ کردا بےبے۔ اوہ اوہدی آواز ای بڑی آ۔ اچھا۔ تے اوہ لگدا ویسے بلٹ ورگا وا، مطلب بڑا سوہنا لگدا وا، پر اوہ اوہنوں دینا وا، اوہنے میرے خیال ویچنا وا یا پتا نئیں آپ رکھنا وا۔ تے کہندا سی وی ایدھر موٹر سائیکل گھٹ ای آ، اودھرلے پاسے ہے نا جیہڑے موٹر سائیکل بلٹ؟ بہت زیادہ۔ ہاں، بلٹ بڑے زیادہ آ اودھر۔ اوہ اصل دے وچ ایہہ وی ہے نا جیہڑا اوہ تیار کر کے بنایا، میں نا پتا کروایا سی تے کہندے وی بلٹ جیہڑا وا پتا نئیں کنے دا آؤندا، I don't know, مینوں ایہہ نئیں پتا، یاد بھل گیا، پر ایدھر بہت زیادہ مہنگے چ آؤنا سی اوہ۔ ہاں۔ تے میں کہیا وی چلو رہی زندگی کدے رب نے دتی توفیق تے ضرور منگاواں گے۔ مینوں پرسنلی بڑا چاء وا بلٹ دا۔ تے پر اج آپاں سکوٹر لینا وا ہونڈا دا۔ ساڈے ہونڈا دے چلدے آ۔ جدوں میں شوروم جے میں گیا، جے میں گیا نئیں مطلب میں جانا ای آ، تے جے میں شوروم جدوں جانا وا، تہانوں میں سکوٹر دکھاؤں گا، پرائساں وغیرہ وی ساریاں پچھ کے دسوں گا وی کیہڑا سکوٹر کنے دا۔ فیر تسیں مینوں دسیو وی بلٹ the price کنی آ، نواں کنے دا وا، پرانا کنے دا وا، اوہ سارا کجھ تسیں مینوں دسنا تے ایتھوں والا تہانوں میں دسوں گا۔ لو جی، نکل پیا گھروں تے نال میرے یعقوب خان سٹیڈیم اش۔ ستړی مه، خوار به شې، صاحب د خیر جوړ یې؟ جوڑ آ؟ یا، جوڑ آ۔ یا، ہن اسیں چلے آں جی شہر۔ ہن میں تینوں کی کہیا پتا؟ مینوں نئیں پتا، وعلیکم السلام وی کہیا ہونا توں۔ نئیں۔ کی گالاں کڈھیاں؟ ہیں؟ کی کہیا؟ میں تے نا بڑھیاں دی سلام دے۔ ہیں؟ بڑھیاں والا سلام دے۔ بڑھیاں والا سلام کداں دا ہوندا؟ وی ہاں نی بھینے توں ٹھیک آ؟ ہاں۔ اوہ والا؟ جا بے غیرتیا۔ چلو جی، اسیں چلے آں ہن شہر نوں تے شہر آپاں جانا وا موٹر سائیکل مارکیٹ۔ موٹر سائیکل مارکیٹ جانا۔ مارکیٹ جانا۔ ایہہ اللہ خیر کرے، اج پٹھان کسے نوں مار کے تاں فیر ای آپاں نوں سکوٹر لے کے دؤگا۔ منجی ٹھکاؤنی آ 15-20 ہزار دی۔ یا اللہ، مینوں بچاویں اس چیز توں یار۔ دعا کریو سارے، ایہہ بچا دیوے، کیونکہ ایہہ جتھے ہووے اوتھے خیر نئیں ہوندی۔ ہیں؟ ہاں، خیر نئیں۔ چلو جی، اللہ دے آسرے، ملدے آں جا کے تہانوں شہر۔ آ جاؤ۔ لو جی، سکوٹراں والی مارکیٹ چ پہنچے ہوئے آں۔ آہ سکوٹر کیتا وا پسند آپاں، 125 آ جی، ہونڈا 125۔ تاں آہ باقی سارا نظام، سکوٹر کھڑے آ، سودا ہوندا پیا وا۔ ہاں بھائی، ہیلو، کنے دا ہویا سودا؟ سودا تے میں 93 دا لینا سی، 1000 روپیہ ایہناں نے زبردستی پوایا۔ ایہہ رولا نئیں پائی دا ہوندا بائی۔ 1000 روپے۔ 100، 1000 دی کوئی رولا۔ بائی کہندا 500 میرے کول لے لیو۔ اک بندہ قسم چک دیوے نا، اودوں بندہ چھڈ دیوے ساری گل پر۔ ہاں۔ آرام بن جاندا۔ ایہہ پے گیا سانوں، کنے پیا وا؟ 94۔ 94 چ پے گیا۔ 94 دا ہتھ پے گیا۔ ایہہ سدھا سدھا پے گیا۔ ایہدی ماڑی جیہی کہانی دس دے بائی دی، کی کہندا؟ 95 تہانوں پے جانا سی، 1000 دی سانوں روٹی وی کھوانی آ۔ ہو گئی۔ ہاں۔ کوئی رولا نئیں۔ آہ کہندا، آہ بندہ کہندا راہ چ سانوں ڈک لیا استاد جی پٹرولنگ والیاں نے۔ تے ایہہ بندے نوں اسیں چلاؤن لایا سی کیونکہ ساڈے کول ہیلمٹ نئیں سی ہیگا۔ نئیں یار۔ نا یار۔ بس ایہہ سمجھ لو، مجھاں دیاں بھیناں ہوندیاں، اوہناں نے ایہنوں کجھ نئیں کہیا۔ اوہ کہندا، "ہن تسیں راضی آ میرے کول 200 پوا کے؟" میں کہیا، "یار، حد آ، 200 توں وی مردا ہیں۔" ہاں۔ لو جی، کاغذ توں کلیئر ہوندے پئے آ۔ سکوٹر لے لیا یعقوب نے۔ مبارکاں یعقوب صاحب۔ مبارک ہووے تہانوں ہووے۔ لو جی، ایس ٹائم آپاں آ گئے آں لیمینیشن والے کولے کہ لیمینیشن کرا لئیے ذرا، جیہڑے داغ دھبے آ اوہ نہ لگن کل نوں، ایہہ ہووے بچت ہو جاوے تھوڑی جیہی۔ سو آہ سارا کھل کھل گیا وا، ٹاپے کھول لئے آپاں۔ آہ جیہڑی ٹینکی آ ریڈ، ایہہ کالی ہو جانی آ۔ سو جیہڑیاں جیہڑیاں تھاواں تے تسیں کہہ لو وی ریڈ the option آ، اوہ کالا آپاں کر لینا وا، وی سیف سائیڈ تھوڑی جیہی ہو جاندی آ اوہدے نال۔ سو ایس ٹائم آپاں ہیگے آں چیچہ وطنی، چاند ویرے دی دکان تے آ۔ چاند ویرے، ذرا دسیو سانوں کہ تسیں کی کی لاؤن لگے آ؟ اسیں بائی ایہدے لگان لگے آں ٹینکی، ٹاپے، اگلے شاک ٹوٹل، ہاں۔ اوپر سے لے کے نیچے تک وہ شاک لگائیں گے ہم۔ پنجابی بولو تسیں، اچھا۔ تو پنجابی، پنجابی۔ پچھلے شاک وی لگاواں گے اسیں، سپرنگ نوں ٹچ دیواں گے ریڈ کلر دا۔ ٹھیک آ۔ بلیک کلر میٹ کراں گے، ٹینکی ٹاپے جیہڑے آ اوہ آپاں سموک کراں گے، اوہدے چ چاکلیٹ نظر آئے گا۔ ہاں، ہاں۔ چین کور بلیک میٹ کراں گے، انجن بلیک میٹ کراں گے، ہب ڈیزائننگ والی لاواں گے۔ ہاں۔ تے شاک مکمل لگان توں بعد اسیں فیر اوہنوں ہلکا جیہا ٹچ ڈیزائننگ دا دیواں گے ریڈ وائٹ دا۔ ہاں، مطلب ایہہ آ وی تھوڑا جیہا شوخا ہو جاؤگا۔ ہاں جی، ممی ڈیڈی موٹر سائیکل بن جائے گا۔ نئیں، اینا ممی ڈیڈی نئیں بناؤنا، میرا بنچ لاؤنا۔ ممی ڈیڈی بناواں گے تے فیر ای مزہ آئے گا۔ آئے گا۔ سو خیر، ایہہ جدوں لگ جاندا وا سارا کجھ اوکے ہو جاندا، فیر تہاڈے روبرو کراؤندے آں، کردے آں سانجھا۔ تہاڈے نال جڑے رہنا نال۔ لو جی، سارا کجھ ڈن ہو گیا۔ چاند بھائی، تہاڈا بہت thank you, بڑا شکریہ۔ ہن وکھا دئیے۔ ہاں جی، تہاڈا we thank you جی، تسیں ساڈے کول آئے۔ نا، نا، تسیں تاں بھائی او۔ پیار، محبت۔ تسیں بھائی او، تسیں، میں دس دیا سی کہ میں بہت، جدوں کالج پڑھدا ہوندا سی، اودوں آ کے ایہناں کول فوناں دے کور بدلائی دے سی، ہیں، تاں مینوں چیتا سی۔ بالکل۔ تے آہ لو جی، ایہہ ہو گیا سکوٹر اپنا ریڈی، ہیں۔ پوری لش پش جیہی کرتی سکوٹر، ہیں۔ لو جی، اک واری ایدھروں وکھا دئیے تہانوں۔ لو جی بھائی، اک دو چیزاں رہ گئیاں بھلا کی۔ آہ جیہڑا لال رنگ دا ہوندا پیا نا، ایہہ خراب کرن ڈیا ہے نا۔ ایہہ چینج کرواؤنا پینا تہانوں۔ ہے نا، ایہہ بدلاؤنا پینا وا۔ ہاں، بلیک کلر دا۔ ایہہ فیر فٹ ہو جاؤگا نظام۔ لو جی، ایہہ ہو گیا ڈن۔ وچ تھوڑا لالو لال جیہڑا ہوندا پیا نا، ایہہ جیہڑا کم خراب کردا، پر باقی آپاں کالا کر لیا۔ اچھا، اشاریاں دا دسو یار، اشارے کالے کر لئیے کہ رہن دئیے؟ اشارے کالے کر لو، لیکن ہے نا، پتا کی کرو، ایہدے جیہڑے کور آ نا، اوہ چینج کروا لو۔ میں کہندا یار، ایہدا اوداں ہی آپاں ایہنوں کالے کر دئیے پورے ہی۔ لیکن اوہدا تہانوں کوئی ایداں زیادہ بینیفٹ نہیں ہونا۔ ہاں۔ اشارے اگر تسیں نویں لواندے ہو تے فیر زبردست ہونا کم۔ چلو، ایہہ جا کے سویرے لوا لینے جا کے۔ بس جی، ایہہ ہو گیا ڈن۔ لو جی، ہن تہانوں آپاں ملدے آں گھرے جا کے۔ لو جی، گھرے آ گئے آں تے جھوٹے نہیں، چیکنگ پوائنٹ ذرا ہو رہیا وی چیک کردے پئے آ باپو جی وی صحیح لے کے آندا کہ ماریاں تیاں چولاں۔ تینوں کداں لگا؟ مینوں تاں چنگا لگا۔ سوہنا لگا؟ صحیح ہے نا؟ لیمینیشن ہو گیا، تھوڑا جیہا نواں نواں جیہا لگدا، مطلب نواں نہیں، سوہنا لگدا۔ سوہنا لگدا ہے نا؟ ہاں۔ لو جی، ماشاءاللہ۔ بےبے نوں وکھاؤنے آں اک واری وی کی کہندے آ۔ 88 ماڈل ساڈا آہ کھڑا۔ اوئے، یعقوب دا دادا آہ کھڑا وا۔ ہیں؟ لو جی، لو جی، ماشاءاللہ۔ گاں وی سو پئی اپنی، ہیں؟ اے مارنگا بچھا، اینوں۔ کیا بات آ، ماشاءاللہ۔ پورا چڈا ماشاءاللہ بنیا ہویا پورا، تے سوہنی، بچھا سوہنا ہمیا ہے نا؟ بچھا ہی دیندی ہر واری۔ بچھا ہی دیندی ہے۔ اک واری بچھی دتی جدوں دی آئی۔ چلو کوئی نہیں، اللہ رکھے خیر سکھ۔ ماشاءاللہ سوہنی، آہدا وی خیر سکھ نال جیر پے جاوے تاں ایہہ آ وی اوکے جگاڑ ہے۔ خوش۔ کھنڈا بچھا دتا سی۔ کیہڑا؟ کھنڈا۔ کھنڈا کداں دا ہوندا؟ اوہ ایتھوں بل تھوڑا جیہا پاٹا سی۔ بل پاٹا سی؟ ہے ہی نہیں سی بلکہ ایتھوں۔ اچھا، جو پانی پیوے تاں پانی چو جاوے، ہیں؟ نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں گا۔ ہاں۔ ایداں نہیں سی۔ ہاں۔ اوہدے نک وچ ایداں لکیر سی۔ اچھا، اچھا، نہیں، ماشاءاللہ ایہہ وی سوہنا بچھا وا تے سوہنی ماشاءاللہ گاں سو پئی آ۔ لو جی، ہن وڑیے آپاں گھرے۔ لو جی، بےبے نے ویکھ لیا سکوٹر۔ ہاں بئی، کیویں لگا؟ ہاں، بہت سوہنا لگا وا۔ پہلی کمائی دے وچوں میرا پت آپدا موٹر سائیکل لے کے آیا وا۔ بہت بہت مبارکاں۔ مبارکاں بھئی۔ میں اصل چ لینا چاہندا سی ایہدے نال دا، کیونکہ ایہہ ذرا بھیڑا واہوا سکوٹر کردا وا، تاں کر کے ایہہ لیا وا وی آپاں ہن ایہتے پھیرا تورا کر کے پراپر جیہڑا ولاگ آ بنایا کرنے پنڈاں تھاواں دے۔ سو ایہہ ذرا بھیڑا ودھیا کردا، تاں کر کے ایہہ لیا وا۔ سو بس ایہہ آ وی تینوں پسند آ گیا ہے۔ ہاں، مینوں توں کہنی ہر شے پسند۔ توں کہنی بےبے کالا، لال لینا، لال نہیں لینا ہے نا، کالا پسند سی، تے اوہنوں آپاں کالا جیہا کر لیا سکوٹر نوں، ہے نا؟ ہاں، میں وی کہنی آں بدلیا بدلیا لگدا، تصویر تے ہور سی تے ہن ہور۔ نہیں، میں تاں بدلیا۔ تسیں کہیا وی اوہ صحیح نہیں گا لگدا مینوں، لال ایویں لے لیا۔ میں کہیا لے لال، ایہہ کڈی گل آ، ایہہ بدل جانا۔ باقی جیہڑیاں لال لال شیواں رہندیاں وا، آہ وا، آہ وا، ایہہ آپاں دینا وا بدل۔ کیوں ہامیا، کداں لگا تینوں؟ سوہنا وا۔ پورا ہی؟ پورا۔ پکی گل اے؟ ہن توں سکھنا وی آ؟ ہاں۔ ہے۔ ایہہ بھائی ساڈا ہمدان آ، ہلے سکوٹر ایہنے سکھیا نہیں گا جٹو نے، تے ایہہ آ وی سکھ لوگا ہن۔ ہاں، سارا اوکے آ، اے ٹپ ٹاپ آ اکدم۔ اک سکوٹر پسند آیا سی، 21 ماڈل، تاں سوہنا بڑا سی، پر اوہ بندہ گھٹیا نہیں۔ اوہنے پیسے بڑے منگے۔ کنے؟ اوہنے منگے 1.30 تے 1.30 تے آ کے رک گیا اوہ۔ اوہنے کہیا، "ایہہ توں ٹھانہہ میں نہیں آ سکدا۔" مینوں پرسنلی اوہ بہت پسند آیا سی، بٹ نہیں منیا۔ فیر اک تھک کے، سکوٹر جینوئن لبھنا وی بڑا اوکھا وا، وی سارا جینوئن ہووے، کھلا نہ ہووے، مطلب پورا ستھرا ہووے۔ تاں پتا ہی اے تہانوں وی کنے دا آیا وا۔ تے ایہہ آ ماشاءاللہ، اللہ رکھے خیر سکھ۔ تے ہن چڑھ گیا چاء، تے ہن جاواں گے سویرے، نویاں روٹاں تے نکلاں گے۔ لیا وا، فیر میرے پت نے گڈی لینی آ، فیر انشاءاللہ۔ کوٹھی بناؤنی آ۔ سارے ہولی ہولی میرے پت دے سارے سدھے کم ہو جانے آ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ۔ کہندے ہوندے کہ ماں پیو دی دعا ہووے تے سارا کجھ ہو جاندا۔ اسیں تے ہر ساہ نال، ہر پاسے نال دعا منگی دی آ پت۔ انشاءاللہ۔ تیرے واسطے اللہ تعالیٰ تینوں انشاءاللہ بےبے، انشاءاللہ بہت کجھ ہونا۔ باقی ساریاں دی سپورٹ دی بہت لوڑ آ۔ سارے جنے ویکھن ڈئے آ، ایہناں دی سپورٹ دی بہت لوڑ آ، تاکہ تسیں زیادہ توں زیادہ ولاگ نوں دیکھو گے، تسیں سپورٹ کرو گے، دسو گے وی کداں کیہڑی چیز کداں کرنی چاہیدی آ۔ تسیں مینوں دسو گے وی سانوں آہ چیز دیکھنا چاہندے تسیں، میں تہانوں دکھاواں، تاکہ تسیں وی خوش ہووو تے میں وی اپنا جیہڑا کم آ سوہنے طریقے نال کر سکاں۔ سو میری پرسنلی وش ہوندی سی پہلاں وی، ولاگ تاں میں چلو ہن شروع کیتے آ، وی یار میں پنجاب دیاں وکھو وکھ تھاواں تے جا کے پنجاب دیاں پرانیاں توں پرانیاں چیزاں جیویں کھرید کے آپاں باہر کڈھ سکیے تاں میں تہانوں وکھاواں۔ سو انشاءاللہ ہوپ فلی ہن میں پوری کوشش کروں گا کہ زیادہ توں زیادہ جیہڑا تہانوں میں تورا پھیرا کر کے چیزاں وکھا سکاں۔ آہ رنگ مینوں گفٹ آیا سی، کسے بھرا نے گفٹ دتا سی ایہہ، تے ایہہ آپاں ہن پاواں گے چابی چ۔ آہ فوٹو لائی اے اوہناں نے اپنی، نال پایا لکھیا ڈیرے والا۔ آہ لو جٹ صاحب۔ میں رکھیا سنبھال کے، میں کہیا جدوں موٹر سائیکل لیا اودوں پاؤنا۔ موٹر سائیکل پہلاں وی تاں ہیگا ای آ۔ آئے سی اوہ۔ موٹر سائیکل اوہدا ہیگا وا، پر اوہ ایڈے سیم نوں نئیں پسند ہوندا۔ میں کہیا جدوں آپدا آیا نا ذاتی جیہڑا میں سنبھالنا اوہ۔ اچھا، مطلب ایہہ ہن اصل چ موٹر سائیکل ساڈے کول ہیگا وا پہلاں وی، پر چودھری صاحب، کی کہندے ہوندے آ وی ایہنوں تاں نئیں۔ جیہڑا میرا ذاتی ہویا۔ ایہہ ذاتی والا ہے نا۔ میں دوسرے رنگ پائے سی، اوہ گوا دیندے، میں تاں نئیں پایا۔ مطلب ایہہ چابی ایہدے کول رہیا کرنی نا بہتا، جدوں میں گھرے نئیں ہویا کرنا نا، تاں کر کے۔ میں دینی کسے نوں نئیں، میں موٹر سائیکل نئیں دینا کسے نوں۔ اچھا، لو جی، ٹھیک آ۔ ایہہ پایا جا۔ اوہ فیر کڈھتی۔ اچھا۔ یار توں کڈا پاگل آ۔ نئیں، اوہ میں آئی نئیں ایہدے وچ پائی جانا۔ چل کوئی نئیں، کوئی نئیں۔ پے جو۔ سو خیر، اج دا جیہڑا ولاگ آ، اج دی جیہڑی ویڈیو آ، آپاں ایتھے ہی اینڈ کردے آں۔ کی ہویا بیبے؟ اچھا، گلاں سندے، اوکے۔ تے خیر، ملدے آں اگلے ولاگ چ۔ آپدا بہت سارا دھیان رکھنا، ٹھنڈ آ جیویں ساریاں نوں پتا وا، دھیان رکھنا واہوا سارا۔ تے ملدے آں سویرے اک نویں ولاگ چ۔